بالکل ڈبہ بند جملے آڈی انشاءاللہ چٹ پٹیے محبت نے سماعت فرماؤ دن روزہ رات قیام کرو دن روزہ رات قیام کرو سونے اللہ کولوں ڈر ڈر کے بھئی رحمت برکھا وس دیے اللہ سونے کرم کما دے سانو اپنا گھر وکھا دے تو کوئی اسباب بڑھا دے پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں لوکی گلے وچ پٹے پا کے پھر دے اللہ سونا کسے خالی موڑدا نیک ہوویں بد ہوویں کسے دا نہیں دل توڑ دا بسم اللہ الرحمن الرحیم اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين کی طرف سوہنے احسانے کی طرف سوہنے احسانے آیا سونا ماہ رمضانے کی طرف سوہنے احسانے آیا سونا ماہ رمضانے اے رحمت رب دی جاری اے رحمت رب دی جاری خوش ہوندے پینے کاری رج پڑھ دے پہ قرآنے آیا سوہنا ماہ رمضانے کی طرف سوہنے احسانے آیا پھر ماہ رمضانے کی طرف سوہنے احسانے آیا پھر رب دا مہمانے کی طرف سوہنے احسانے آیا پھر ماہ رمضانے سب معاف خطاواں غسل سب معاف خطاواں غسل منظور دعاواں غسل سب معاف خطاواں غسل مقبول دعاواں غسل میرے آقا دا فرمانے آیا سوہنا ماہ رمضانے آ رب نو یار منائے رج رج نے کیاں کمائے آ رب نو یار منائے رج رج نے کیاں کمائے رکھ روزہ پڑھ قرآنے آیا سوہنا ماہ رمضانے آیا سوہنا ماہ رمضانے کی طرف سوہنے احسانے آیا سوہنا ماہ رمضانے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تو زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دن در التجا ہے
پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا 1447 ہجری دا رمضان مبارک دا پہلا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میں دیکھ رہے ہاں گزشتہ رمضان دے اندر کئی چہرے جو ساڈے نال موجود سن اج نظر نہیں آ رہے۔ میری دعا ہے یا اللہ ساڈے جتنے بھی پیارے اس دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا، اللہ انہاں دیاں قبراں نو تا حد نگاہ فراغ فرما اور سانو قبر دی تیاری کرن دی توفیق عطا فرما۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا خلق الانسان ضعیفا، اسی انسان نو کمزور پیدا کیتا ہے۔ انسان چاہے جتنی مرضی کوشش کر لے، انسان ہون دے ناتے انسان کو غلطی ہو جاندی، گناہ ہو جاندہ ہے۔ جدو انسان کو گناہ ہو جاندہ ہے تے اگر بندہ اپنے گناہاں دی اللہ تعالیٰ کو معافی منگ لیندہ ہے تے میرا مالک اپنے بندے دے گناہاں نو معاف کر دیندہ ہے۔ اور اللہ رب العالمین دا اپنے بندے نال اتنا پیار ہے کہ بہانیاں نال میرا اللہ اپنے بندے نو معاف کر دے۔ مختلف طریقے نے میرے مالک دے اللہ نے کچھ انداز دسے نے، کچھ طریقے دسے نے کہ میرے بندے اے بھی کر لویں گا تے میں تینوں معاف کر دیواں گا، اے کام بھی کر لویں گا تے میں تینوں معاف کر دیواں گا۔ حضرات اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر کئی ایک مقامات تے معافی دا اعلان کیتا۔ نبی پاک علیہ السلام نے اپنی زبان میں جو کئی ایسے عمال دسے جڑے عمل کرن دے نال بندے دے گناہاں نو معاف کر دیتا جاندہ ہے، مٹا دیتا جاندہ ہے۔ اے جڑی میں قرآن پاک دی آیا مبارکہ تلاوت کیتی ہے سورۃ ہود دی آیت نمبر 114، اللہ رب العالمین دے اندر فرما دینے اعوذ باللہ من الشیطان الرجیم اقم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل۔ اللہ فرماندے نے دن دے دونوں کناریاں تے نماز قائم کرو اور رات دے اندر نماز پڑھو۔ ان الحسنات یذہبن السیئات، بے شک نیکیاں گناہاں نو مٹا دیندیاں نے۔ ذالک ذکری للذاکرین، فرمایا یہ نصیحت ہے، نصیحت پکڑ والیاں واسطے۔ حضرات نیکیاں کرن دے نال بندے دے گناہ مٹ جاندے نے تے رمضان مبارک نیکیاں دا موسم بہار ہے۔ اللہ دی رحمت اور دی توفیق نال اساں اپنے مالک نو نیکیاں کر کر کے منانا ہے، راضی کرنا ہے۔ اور سنو سب تو پہلا انسان غلطی ہو گئی ہے تے پہلے نمبر تے اگر اپنے گناہاں نو ختم کرنا چاہنے ہاں تے آئیے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمائے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ فرمایا اے ایمان والو توبہ کرو تے اللہ کو پکی توبہ کرو، گناہ ہو جانا بڑی بات نہیں، گناہ تے گناہ کر دیا جانا اللہ دا باغی ہونا ہے بڑی بات ہے۔ گناہ ہو جائے اللہ تعالیٰ کو معافیاں منگنیاں نے، اللہ فرما دے تساں معافی منگنی ہے۔ عسیٰ ربکم ان یدخلکم، فرمایا کائنات دے لوگو ان قریب تواڈا رب تانوں رب دے جنت دے اندر داخل کر دے گا۔ وَيُكَفِّرَ عَنْكُمْ سَیِّئَاتِکُمْ، اللہ تعالیٰ تواڈے گناہاں نو معاف کر دے گا۔ یہ آیا مبارکہ اس بات وال اشارہ کر رہی ہے جڑا بندہ رب کو توبہ کر لیندا ہے اللہ تعالیٰ دے گناہاں نو معاف کر دیندا ہے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے توبوا
إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون۔ فرمایا تسی سارے اپنے رب دے کولوں توبہ کرو مومنو، ہو سکتا ہے اللہ تعالیٰ تانوں کامیاب کر دے۔ اے آیا مبارکہ بھی اس بات دی دلیل ہے جب بندہ اپنے گناہاں دی معافی رب تعالیٰ کو مانگ لیندے اللہ تعالیٰ انہوں معاف کر دیندے۔ تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے اِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ فرماتے ہیں اگر تسی توبہ کر لو تے نیک عمل کرو اساں تواڈے گناہاں نو صرف معاف ہی نہیں کرانگے بلکہ تواڈے گناہاں نو نیکیاں دے اندر بدل دیواں گے۔ اللہ اکبر۔ اللہ قرآن پاک دے 3 مقامات تواڈے سامنے تلاوت کیتے نے، تیناں مقامات تے اللہ تعالی نے توبہ کرن دا پیغام دیتا ہے تے توبہ دی وجہ کر کے گناہاں تو معافی دا اعلان کیتا ہے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا تلاوت کراں تواڈا امام تازہ ہوئے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینے پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ فرماندے نے سونیو میرے بندیاں نو اعلان کر دیو جنہاں اپنیاں جاناں تے ظلم کر لیا گناہ کر کے فرمایا لا تقنطوا من رحمت اللہ، لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہیں ہونا۔ کائنات دے لوگوں پرار رس جانتے انہاں نو منانا اوکھائے، ماں باپ رس جانتے انہاں نو منانا اوکھائے، بہناں رس جانتے انہاں نو منانا اوکھائے، رشتے دار رس جانتے انہاں نو منانا اوکھائے، بیٹے بیٹیاں رس جانتے منانا اوکھائے، سجن یار رس جانتے منانا اوکھائے۔ میرا مالک کہندا لا تقنطوا من رحمت اللہ، میرے بندے اگر غلطی کر بیٹھائے اگر گناہ کر بیٹھے تے میری رحمت تو نا امید نہیں ہونا۔ اللہ سارے گناہاں نو معاف کرنے والا ہے۔ 4 مقام اللہ دے قرآن دے اس باب دا پیغام دیندے پہنے کہ اللہ اپنے بندے دے گناہاں نو توبہ دی وجہ کر کے معاف کر دیندا ہے۔ کیوں میرے رب دا اپنے بندے نال پیار بڑا ہے۔ اتنا ماں اپنے بیٹے نال پیار نہیں کر دی جتنا اللہ تعالیٰ اپنے بندیاں نال پیار کر دے، اتنا باپ اپنے پتر نال پیار نہیں کردا جتنا میرا مالک اپنے بندے نال پیار کر دے، اتنا پراواں نال پیار نہیں کر دے جتنا میرا مالک اپنے بندے نال پیار کر دے۔ آؤ سنو بخاری پاک دی حدیث میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن نبی پاک تشریف فرمانے دے میرے پیغمبر دے سامنے کچھ قیدی نے، انہاں قیدیاں دے اندر ایک عورت ہے او دا بچہ گم ہو جاندے تلاش کر دی پھر دی کدی ادھر جاندی ہیں کدی ادھر جاندی ہیں۔ میرے پیغمبر نے ماں دیاں بے قراریاں ویکھیاں، آپ فرماندے نے میرے صحابہ مینوں دسو نا اے جڑی ماں اپنے بچے
بچے نو تلاش کر دی پھر دیئے اگر اس ماں دا بچہ مل جائے تے کیا اپنے بچے نو اگ دے اندر سٹنا برداشت کرے گی میرے پیغمبر دے صحابہ کہندے سونے ہو جڑی ماں اپنے بیٹے دی جدائی برداشت نہیں کر سکتی ماں اپنے بیٹے نو اگ دے اندر سٹنا کیویں برداشت کرے گی میرے آقا فرماندے نے میرے صحابہ جویں اے ماں اپنے بچے نال پیار کر دیے اے نال کئی گیسے زیادہ اللہ اپنے بندے نال پیار کر دائے ایک وجہ میرا مالک اپنے بندے نو معاف کرم دے بہانے تلاش کر دے کدی آتے شئینا رب دے سامنے سر جھکاتے شئینا اللہ کو معافی مانگتے شئینا میں نو اللہ دی قسم میں قرآن پاک تے نبی پاک دی حدیث دی روشنی جمدر گل کرنا چاہنا کدی تیری کفیت تے نردی بن جائے جدو سارے ستے ہون تو کلا مسلتے ہوئے تیریاں ملاقاتاں رب نہ لوڑ تے تیری آنکھ وچوں آنسو نکل آئے ایک آنسو تیری آنکھ وچوں نکلے گا تیرے رخساراں تے پاک دندر پہنچے گا اللہ تیری زندگی دے سارے گناہاں نو معاف کر چھڑے گا آئیے اللہ کو توبہ کیجئے میرے پیغمبر صلی السلام دے صحابی بیان کر دینے رحمت کائنات صلی السلام دے پیارے ابو ہریرہ فرمان دینے نبی پاک صلی السلام نے فرمایا جدو بندے کو گناہ ہو جاندہ ہے نا تے بندہ اللہ دی بارگاہ دے اندر آ جاندہ ہے بخاری پاک دی حدیث ہے کتاب التوحید دی روایت ہے میرے پیغمبر صلی السلام فرمان دینے یہ بندہ اپنے رب دی بارگاہ دے اندر آ کے کہندہ ہے مالکہ میرے کوڑو گناہ ہو گیا ہے میرے کوڑو غلطی ہو گئی ہے اللہ کو جواب دیں دینے میرے بندے نو پتے کہ میرا رب ہے تے گناہ تے پکڑ دا بھی ہے تے گناہ دی معافی بھی دیندہ ہے یہ میرے کوڑو معافیاں مانگ دے اللہ فرمان دینے میں اپنے بندے نو معاف کر دینا ماں پھر دے کوڑو گناہ ہو جاندہ ہے کسے موقع تے پھر معافیاں مانگ دے اللہ فرمان دینے میں معاف کر دینا ماں تیسری مرتبہ نبی پاک فرمان دینے یہ دیکھو پھر غلطی ہو جاندی ہے اللہ کو معافیاں مانگ دے تے اللہ انہوں معاف کر دیندہ ہے یعنی جدوں بھی بندے کو غلطی ہو جاندی ہے بندہ اپنے رب دے در تے آ کے بہ جاندہ ہے رب کو معافیاں مانگ لیندے اللہ اپنے بندے نو معاف کر دیندے آؤ اپنے مالک تے خالق نو راضی کریے توبہ کریے تے اپنے گناہاں نو مٹائیے آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے آؤ اور دنیا دے جتنے پیار نے جھوٹے نے ایک واری لڑائی ہو جائے تے دل وچ گل بٹھا لیندے نے ساری زندگی وہ گل نہیں جان دیندے میرے مالک نال پیار کر جنی واری بھی رب دے دروازے تے آ کے معافی منگیں گا اللہ معافی بھی دے گا تے کلی معافی نہیں دے گا تیریاں غلطیاں نو نیکیاں دے اندر تبدیل کر چھڑے گا آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے اللہ سونا کسے نو نہیں خالی موڑتا نیک ہووے بد ہووے کسے دا نہیں دل توڑدا اللہ سونا کسے خالی موڑتا نیک ہووے بد ہووے کسے دا نہیں دل توڑ دا اور رل کے دعاواں گناہگار کریے اور رل کے دعاواں گناہگار کریے آؤ اللہ پاک نال پیار کریے آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے اللہ تا قرآن کی اعلان کر رہی ہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ فرماتے ہیں اگر اپنے گناہاں نو مٹانا چاہنا ہے تو پہلے نمبر تے کی کرنی توبہ کرنی کی کرنی ہے
رمضان دا مہینہ ہے، جے رمضان دے اندر بھی آ کے اللہ کو معافی نہیں منگنی، توبہ نہیں کرنی، پھر اس بندے نالوں وڈا بد نصیب انسان کوئی نہیں جڑا رمضان دے اندر بھی اپنے گناہاں دی اپنے رب کو معافی نہ منگ سکیا۔ اللہ اکبر، نبی پاک نے فرمایا اے رمضان دے مہینے دا جدوں آغاز ہوندے اللہ تعالیٰ جنت دے دروازے کھول دیندا ہے، جہنم دے دروازیاں نو بند کر دیندا ہے، شیاطین نو جکڑ دیندے۔ میرے پیغمبر فرماندے نے اس رمضان دے مہینے دے اندر جڑا بندہ رمضان دیاں خیراں تو محروم رہ گیا، وہ بندہ ہر قسم دی خیر تو محروم رہ گیا۔ دی زندگی دے اندر رمضان آیا اور رمضان دی قدر کر کے تے رب دے کولوں معافی نہ لے سکیا، او دے نال وڈا بد نصیب تے بدبخت انسان کوئی نہیں۔ پہلے نمبر تے اگر گناہاں دی معافی چاہندے ہو، گناہاں دا خاتمہ چاہندے ہو تے توبہ کیجئے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے بھی کو جمال دسے نے جڑے عمل بندہ کر دیتے اللہ تعالیٰ بندے دے گناہاں نو معاف کر دیندے۔ رحمت کائنات نے صلاۃ و سلام دے صحابی فرماندے نے حضرت ابو ہریرہ نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا الا ادلکم علی ما یمحو اللہ بہ الخطایا ویرفع بہ الدرجات۔ میرے پیغمبر فرما دے نے میرے صحابہ کیا میں تنوں ایسا عمل نہ دساں جڑے عمل گناہاں نو مٹا دیندے نے تے درجات نو بلند کر دیندے نے۔ اللہ اکبر، گناہاں نو مٹا دین والے اعمال تے درجات نو بلند کر دین والے اعمال۔ اج تو اس چکر دے اندر مینوں 16ویں تو 17واں گریڈ لب جاوے، 17ویں تو 18واں گریڈ لب جاوے، 18ویں تو 19واں گریڈ لب جاوے، اے واسطے سفارشاں بھی کرنا تے محنتاں بھی کرنا۔ آ میں تینوں دساں تیری زندگی دے اندر گناہ کیویں مک سکدے نے تے آخرت دے درجے تے سکیل تے گریڈ کیویں ود سکدے نے۔ اللہ او دنیا دے گریڈ کی نے، جننے مردی گریڈ کمال ہے، جننے مردی پیسے تے ڈالر تے پاؤنڈ تے ریال تے نام کمال ہے، جدوں مر جانے سارا کچھ ایتھے رہ جانے۔ اصل گریڈ تے جنت دے گریڈ نے، اصل درجے تے جنت دے درجے نے۔ نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا آؤ میں تانوں دساں ایسے اعمال جڑے گناہاں نو مٹا دیندے نے تے درجات نو بلند کر دیندے نے۔ سونیو دسو نہ ضرور دسو۔ میرے پیغمبر فرماندے نے پہلے نمبر تے بندہ نہ چاندیاں ہویاں وی وضو کردا اے تے اچھے طریقے نال کردا اے۔ یعنی سردی بڑی ہے، ٹھنڈ بڑی ہے، پانی نو ہاتھ لان نو دل نہیں کردا، پانی بھی ٹھنڈا تے اتوں سردی دل نہیں کردا، لیکن اس دے باوجود وضو کردا ہے تے سونا کردا ہے، وضو کردا ہے سونا کردا ہے۔ نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا اے وضو کر دے۔ دوسری حدیث دے اندر وضاحت موجود ہے، میرے پیغمبر فرماندے نے بندہ غافل ہوندا ہے، بندے دے ہتھاں دے گناہ چڑھ جاندے نے، جدوں بندہ منہ دے اندر پانی پاندا ہے منہ دے گناہ چڑھ جاندے نے، نک دے اندر پانی ڈال دے نک دے گناہ چڑھ جاندے نے، پھر بندہ چہرہ دھوندا ہے چہریاں دے کناریاں تو انج کر کے گناہ چڑھ جاندے نے، پھر بندہ ہتھاں تو لے کے کونیاں تک بازو دھوندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے ہتھاں تے بازواں دے گناہ چڑھ جاندے نے، پھر بندہ مسا کر دے تے بندے دے سر دے والاں دے کناریاں تک گناہ چڑھ جاندے نے، پھر بندہ جناب اپنے پیر دھوندا ہے۔ اللہ اکبر، تے اللہ تعالیٰ پیراں دیاں پوریاں دے اندروں وی گناہ ختم کر دیندا ہے۔ اللہ اکبر، نبی پاک فرماندے نے اے وضو کرن دے بعد بندہ چنگی طرح اللہ دی بارگاہ دے اندر وضو کر کے رب نو راضی کروا تے کھڑا ہو جاندا ہے، رب دیاں حمداں بیان کردا ہے، رب دیاں ثناواں بیان کردا ہے، رب دیاں بزرگیاں بیان کردے تے اے نماز پڑھدا پہ وضو کیتا تے اللہ نو راضی کرن واسطے، نماز پڑھی تے اللہ نو راضی کرن واسطے۔ میرے پیغمبر فرماندے نے دا وضو کرنا تے 2 رکعت نماز پڑھنا رب نو ایڈا چنگا لگدا ہے، اللہ انو گناہاں تو انج پاک کر دیندا ہے جویں اج ماں دے پیٹ دے اندروں پیدا ہویا ہے۔
یعنی بندہ وضو کر دے تے گناہ مک جاندے نے، نماز پڑھ دے تے بندے دے گناہ چڑھ جاندے نے۔ ویر سونیا نمازی بن جا، نمازی بن جا، جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں، تو پالے عادتاں پنڈ نمازاں پڑھن دیاں۔ جے دل وچ تانگاں لگیاں، جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں، تو پالے عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ نماز والا عمل بڑا پیارا ہے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے۔ ہن چھڈ دے عادتاں ویرا، چھڈ دے عادتاں، ہن چھڈ دے عادتاں رب دے حکم اگے اڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ کئی بندے روزے سارے رکھ دینے پر نماز پڑھ دے، کہنا مولوی جی کدی میں روزہ نہیں چھڑیا تے نماز کدی پڑھی، کہنا جی روزیاں دے اندر فجر دی بس پڑھی دی۔ جڑا بندہ روزہ رکھ کے نماز نہیں پڑھدا تے روزے دا کوئی فائدہ نہیں۔ نماز سارا سال پڑھ دے تے روزے صرف او بولو صرف رمضان دے مہینے دے اندر نماز بھی پڑھنی ہے انشاءاللہ۔ وضو کرن دے نال تے نماز پڑھن دے نال گناہ مٹ جاندے نے۔ اگے نبی پاک نے دوسرا عمل دسیا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں کہنا نیکیاں دا مہینہ، نیکیاں دا موسم بہار تے نیکیاں دی گل کریے۔ نبی پاک نے صلوات و سلام نے دوسرا عمل بیان کیتا۔ میرے پیغمبر صلوات و سلام فرماندے نے، بندہ زیادہ تو زیادہ پیدل چل کے اللہ دے گھر وال جاندا ہے، جن قدم اٹھا کے مسجد وال جاندے اللہ تعالیٰ اس بندے دے اتنے گناہ معاف کر چھڑدا ہے۔ ایشا مسجد اندران والے مبارک ہوئے، میں ویندا پیا بڑی بڑی دوروں لوگ چل کے آئے نے، میں کئی بندے دا طریقہ ویکھیا جمعے والے دن موٹر سائیکل استعمال نہیں کر دے، گڈیاں استعمال نہیں کر دے۔ ایک دن ایک بندے نو میں ویکھیا بڑا پیارا اللہ دا ولی بندہ ہے، اللہ میں کہا یار اللہ نے تینوں سہولتاں ساریاں دتیاں نے تے اس دے باوجود بھی اتنا لمبا سفر کر کے مسجد عائشہ دے اندر جمعہ پڑھن واسطے آنے، کہندا قاری صاحب جس دن دی میں نبی پاک دی حدیث سنیے نا، بندہ جن قدم چل کے اللہ دے گھر وال جاندا ہے انہیں بندے تے گناہ معاف ہو جاندے نے۔ بس وضو کر کے تے غسل کر کے پیدل چل پیندا وا تاکہ ہر قدم دے بدلے اللہ گناہاں دیاں معافیاں دے چھڈے۔ میں ویکھ رہا سا اللہ اکبر خطبہ جمعہ شروع ہون تو پہلا ماشاءاللہ او سڑک تک موٹر سائیکلاں دیاں لینا لگیاں ہوئیاں سن۔ اللہ تواڈیاں محبتاں قبول فرمائے۔ اللہ جی جویں اج مسجد عائشہ وچ کٹھیاں ایویں مالکا سونے دے عہدے کوثر تے کٹھیاں فرما دینا۔ اللہ جویں ایتھے کٹھیاں اللہ ایویں میدان معاشر جمد نبی پاک دی قیادت دے اندر جنت دا داخلہ عطا کر دینا۔ ویر سونےو مبارک ہے تواڈے واسطے مسجد عائشہ آندے ہو تے بڑے پیار نال آندے ہو تے بڑی دوروں دوروں چل کے آندے ہو۔ انہاں عملاں دا مل اودوں پینے جدوں کل قیامت والے دن حساب کتاب ہونا ہے۔ اللہ نے گناہ معاف کر دینے نے تے نیکیاں عطا کر دینیاں نے۔ تے تیسرے نمبر تے نبی پاک نے صلوات و سلام نے گناہاں نو مٹا دین والے عمل دسے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے فرمایا انتظار الصلاۃ بعد الصلاۃ، بندہ ایک نماز دے بعد دوسری نماز دا انتظار کردا رہندا ہے۔ اللہ اکبر نماز زور پڑھیے تے عصر دے انتظار وچ بہ گئے، عصر دی پڑھیے تے مغرب دے انتظار دے اندر بہ گئے، مغرب پڑھیے تے عشاء دے انتظار، یعنی انتظار کردا رہندے نماز دا۔ جنی دیر تک انتظار کردا رہندے اتنی مقدار دے مطابق اللہ تعالیٰ اپنے بندے دے گناہاں نو معاف کر چھڑدا ہے۔
اللہ اکبر اللہ ویر سونیو نمازی بن جو تے نماز دے انتظار وچ بہن والے بن جو میرے پیغمبر نے فرمایا جدوں اذان ہو جاندی ہے نا ایک نمازی بندہ نماز واسطے آ جاندے تے فرشتے دے واسطے دعا کردے رہندے نے اللہم اغفر لہ اللہم ارحمہ ویکھ اللہ ایدی دکان تے گاہکاں دی لین لگی ہوئی سی اللہ اے بڑے مصروف ترین کاروبار والا بندہ ایدی دکان تے بیک وقت 100 بندے بیٹھے رہندے نے مالکا ویکھ لے اے اپنے کاک چھڑ کے تیرے در تے آ کے بیٹھا سی فرشتے تیرے کولوں دعا کرنے اللہ انہوں معاف بھی کر دے تے رحم بھی کر دے اللہ اکبر اللہ انتظار نماز دا انتظار بندے دے گناہاں دی معافی دا سبب ہے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ اذان پڑھ دے نا اذان پڑھ دے نا جتھے تک اذان دی آواز جاندی ہے اس مسافر دے برابر اللہ تعالیٰ ادھے گناہاں نو معاف کر چھڑ دائے یعنی مؤذن دی جتھوں تک آواز جاری ہوندی ہے یہ جنی جگہ درمیان دے اندر آندی ہے اس جگہ دے برابر اللہ تعالیٰ اپنے بندے دے گناہاں نو معاف کر دیندا ہے اج تے نوجواناں نو کہیے نا یار تکبیر پڑھ دیو کہندے نے سانو شرم آندی ہے اذان پڑھ دیو سانو شرم آندی ہے اللہ اکبر ویر سونیو شرما کرنیاں دے تے بے حیائی دیاں ڈرامے تے فلماں تے مجرے تے گانے ویکھن لگیاں شرم کریا کرو اذان پڑھن دی کوئی شرم ہے تکبیر پڑھن دی کوئی شرم جتوں تک اذان دی آواز جائے گی اتوں تک انشاءاللہ تیرے حق دے اندر گوہائیاں بھی پہ جان گیاں تے مصابت دے برابر اللہ تعالیٰ گناہاں نو بھی معاف کر دے وے گا اللہ اکبر اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان کر دینے آقا تشریف فرمانے ایک بندہ چلدا نبی پاک کو آیا کہندا سونیو مدینے دے کنارے تے یعنی مدینے تو بعد میں ایک گناہ کر بیٹھا ہوا ایک عورت نو بوسا دے بیٹھا ہوا میرے تے حکم لگاؤ جڑا حکم لگانا چاندے جے واہ واہ او لوگ کیسے عظیم لوگ نے کٹے نصیباں والے لوگ سن اللہ دی قسم گناہ ہو جاندے سن تے گناہ فخر نال اپنے یاراں نو نہیں سی دسیا کر دے فخر نال اپنے بیلیاں نو نہیں سی دسیا کر دے بلکہ گناہ دی شرمندگی دی وجہ کر کے نبی پاک دے کولے آ جاندے سونیو گناہ ہو گیا ہے تے لاؤ میرے تے غد جڑی لگانی ہے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ فرمان لگے اللہ نے تیرے اس گناہ تے پردہ پایا سی تے تینوں بھی پردہ پا لینا چاہیے سی اے گل سن کے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دی اے بندہ اٹھ کے چلا گیا میرے پیغمبر نے پیچھے اپنے ایک صحابی نو بھیجیا تے رحمت کائنات نے کول بلایا آپ فرماندے نے تو مسئلہ پوچھے تے سن اپنے مسئلے دا جواب اللہ نے قرآن نازل فرمایا ہے فرمایا اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین میرے پیغمبر نے قرآن پاک دی آئے سنائی نہ ترجمہ میں تنو سنا چکے آؤ اللہ تعالیٰ نیکیاں دی وجہ کر کے گناہاں نو معاف کر دیندہ ہے ایک صحابی وچ مجلس دے اندر بیٹھے نے کہندے نے سنیو یہ بات صرف اس بندے واسطے خاص ہے فرمایا نا اے میری پوری امت واسطے اعلان ہے جڑا بندہ بھی نیکی کرے گا اللہ نیکی دی وجہ کر کے گناہاں نو معاف کر دے گا نیکیاں کرن والے بن جائیے زیادہ تو زیادہ نیک کمال کریے اللہ کو اکبر اللہ پئی رحمت رم جم وس دیے لے جاؤ جوڑیاں بھر بھر کے پئی رحمت رم جم وس دیے لے جاؤ جوڑیاں بھر بھر کے دن روزہ رات قیام کرو دن روزہ رات قیام کرو سنے اللہ کولوں ڈر ڈر کے بھئی رحمت برکھا وس دیے بھئی بالکل
بالکل ڈبہ بند جملے آڈی انشاءاللہ چٹ پٹیے محبت نے سماعت فرماؤ بھئی رحمت رم جم وس دیے لے جاؤ جوڑیاں بھر بھر کے دن روزہ رات قیام کرو سنے اللہ کونوں ڈر ڈر کے بھئی رحمت برکا بس دیے کتے سیریتیں افطاریاں نے اے رحمت برکت بھاریاں نے او کتے سیریتیں افطاریاں نے سیلاں لگیاں پیاریاں نے کتے سیریتیں افطاریاں نے اے رحمت برکت بھاریاں نے اسا جنت غاسل کرنی ہے اسا جنت غاسل کرنی ہے سونے اللہ نرادی کر کر کے بھئی رحمت رم جم وس دیے رمضان مہمان پیار آئے آندہ قسمت نال دوبار آئے رمضان مہمان پیار آئے آندہ قسمت نال دوبار آئے ان بندے آدھنے گنتی دے ان بندے آدھنے گنتی دے لنگ جان نائے میں پھر ٹر کے بھئی رحمت برکا وس دیے لے جاؤ جوڑیاں بھر بھر کے بادار عزیزی سسدائے جنت نو جاندہ رسدائے بادار عزیزی سسدائے جنت نو جاندہ رسدائے ویلا قیمتی ضائع کرنا نہیں ویلا قیمتی ضائع کرنا نہیں بادار اندر پھر کے بھئی رحمت رم جم وس دیے قرآن بھی سننا پڑھنا ہے سن مومن سینہ ٹھرنا ہے قرآن بھی سننا پڑھنا ہے سن مومن سینہ ٹھرنا ہے زنگ دور دلان دے کرنے نے زنگ دور دلان دے کرنے نے زنگ دور دلان دے کرنے نے قرآن اللہ دا پڑھ کے بھئی رحمت برکا بس دیے اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم تنزیل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افترى بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره ألف سنة مما تعدون ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم الذي
أحسن كل شيء الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين ثم جعل نسله من سلالة من ماء مهين ثم سواه ونفخ فيه من روحه فجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون وقالوا أإذا ضللنا في الأرض أإنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون۔ میں قرآن اس واسطے پڑھے ہے کہ نیکیاں دا موسم بہار ہے۔ ایک نیکی دے بدلے عام دنہ چ کنیاں نیکیاں، ایک حرف دے بدلے کنیاں نیکیاں، تے رمضان دے اندر ایک حرف دے بدلے سخت نیکیاں۔ تو میں نے یقین ہے میں سورہ سجدہ تے ایک رکوع پڑھے جنہ میں نے ثواب ہویا تو انہوں ہی ہویا، سنن دا بھی ثواب تے پڑھن دا بھی۔ انشاءاللہ نیکیاں کمانیاں نے تے گناہ مٹانے نے اللہ دی رحمت نے۔ اللہ اکبر سنیں ذرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام نے سانو عمل دسے جنہ عملہ دے نال بندہ گناہاں تو بچ جاندا ہے، گناہ مٹ جاندے نے تے اللہ تعالیٰ نیکیاں عطا کر دیندے۔ سنیا دے دو تین حدیثاں امام تازہ ہوئے نبی پاک فرماندے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ میرے پیغمبر فرماندے نے بندہ رب نو راضی کرن واسطے ایمان دی حالت دے اندر رمضان دے مہینے دا روزہ رکھدا ہے، اللہ تعالیٰ او دی زندگی دے سابقہ گناہاں نو معاف کر چھڑدا ہے۔ یعنی روزے دے نال گناہ معاف ہو جاندے نے۔ روزے رکھ رہے ہو ماشاءاللہ، اللہ جڑے رکھ رہے نے قبول فرما، تے جڑے نہیں رکھ رہے اللہ توفیق عطا فرما۔ کوئی گل نہیں، دو ہی گزرے نے، آج دوسرا ہے۔ آج تو بات تے یا کل روزہ چھڑنا ہے انشاءاللہ۔ او بولو روزہ چھڑنا۔ کئی بندے اٹے کٹنے کہندے نے جی میں روزہ نہیں رکھ سکی، مسئلہ جی کہندے نہیں میں نے سگریٹ دی بڑی طلب ہوندی ہے، بد نصیبی ہے نا، بدبختی ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے فرمایا جڑا بندہ رمضان دا روزہ رکھ دے اللہ تعالیٰ زندگی دے سابقہ گناہاں نو معاف کر دیندا ہے۔ ایتھے میں نبی پاک دی حدیث یاد آئی، آپ فرماندے نے الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان۔ نبی پاک فرماندے نے پانچ نمازاں یعنی بندہ ایک نماز پڑھ دے تو پھر دوسری نماز پڑھ دے، یہ دے دوران جڑا وقف ہے اللہ تعالیٰ نماز دی برکت دنالے دے گناہاں نو معاف کر دیں دے۔ زور پڑی تے اثر آ کے پڑھ لی، یہ دے دوران جڑی کو غلطی ہوئی اللہ تعالیٰ معاف کر دیں دے۔ اثر پڑی تے پھر مغرب آ کے پڑھ لی، درمیان والیاں غلطیاں گناہ اللہ معاف کر دیں دے۔ مغرب پڑی تے پھر عشاء آ کے پڑھ لی، اللہ درمیان والیاں غلطیاں گناہ معاف کر دیں دے۔ عشاء پڑھ کے سو گئے تے صبح فجر آ کے پڑھ لیے، اس دوران جنہیں گناہ غلطیاں ہوئیں اللہ تعالیٰ نے معاف کر دیتیاں نے۔ اگے نبی پاک فرماتے ہیں والجمعۃ الی الجمعہ، بندہ ایک جمعہ پڑھ کے گیا تے پھر دوسرا جمعہ آ کے پڑھ لے آؤ، اس دوران بندے کو جتنے بھی صغیرہ گناہ ہوندے نے اللہ تعالیٰ جمعے دی برکت دے نال معاف کر دیندا ہے۔ اگے آپ فرماتے ہیں ورمضان الی رمضان، فرمایا ایک رمضان تو لے کے دوسرے رمضان تک مبارک ہوئے جنہ پچھلے رمضان دے بھی روزے رکھے تے اے رمضان بھی شروع ہو گیا تے آج بھی روزے رکھ کے بیٹھے ہو میرے بھائی میرے بزرگ میری ماما بہنا، اللہ کو اکبر نصیباں دی گل ہے۔ کئی ساڈے پیارے پچھلے رمضان وچ ساڈے نال سن اج نظر نہیں پے آندے، سحریاں ساڈے نال بیٹھ کے کرن والے، افطاریاں ساڈے نال بیٹھ کے کرن والے، روزے داراں دی سحری افطاری دا اہتمام کرن والے اج دنیا تو ٹر گئے نے۔ پر خوش نصیبی ہے ساڈے واسطے کہ اللہ تعالی نے سانو
پچھلا رمضان بھی عطا فرمایا تے اے بھی رمضان عطا فرمایا میرے پیغمبر فرماندے نے بندہ 2 رمضان دے روزے رکھ لیندا ہے تے درمیان دے اندر دا سال آندا ہے اللہ سال بھر دے صغیرہ گناہاں نوں معاف کر چھڑدا ہے اللہ کو اکبر اللہ ویر سونیوں نیکیاں دا موسم بقار رمضان دے روزے رکھنے نے من سام رمضان ایمان واحتسابا غفر لہ ما تقدم من ذنبی را اللہ نو راضی رکھن واسطے بندہ روزہ رکھ دینا اللہ کو اکبر اللہ رب نو راضی کرن واسطے روزہ رکھ دینا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالی رمضان دے روزے نو اللہ دی قسم سفارشاں دا حق عطا کر دے گا تے میں نبی پاک نے السلام دی حدیث پاک پڑھ رہا سا میرے پیغمبر فرماندے نے جو بندہ نیکی کر دینا تے بندے دی نیکی نو فرشتے لکھ لیندے نے او دی نیکی نو ایک نیکی نو 700 گنا تک بڑھا دیتا جاندا ہے تے جدوں روزے دیاں واریاں دیاں نے فرشتے کہندے اللہ سونیا تیرے بندے نے بھوک برداشت کیتی تیرے بندے نے پیاس برداشت کیتی تیری خاطر اللہ شہوت دیاں چیزاں چھڑ دتیاں اللہ سونیا دسنا ہن اس روزے دار دے روزے دا اجر کی لکھنا ہے اللہ کو اکبر اللہ دی قسم بڑی واری حدیث تساں سنی ہونی ہے لیکن میں تے جدوں وی حدیث پڑھنا مت سننا مت میرے رونگٹے کھڑے ہو جاندے نے اللہ روزے دار بندے نال کنیاں محبتاں کر دے میرے پیغمبر فرماندے نے اللہ فرماندے نے میرے فرشتیو اے روزے دار دا اجر تساں نہیں لکھنا الصوم لی وانا اجزی بگی میرے بندے نے روزہ بھی میرے واسطے رکھیا ہے تے اجر بھی میں رب آپ عطا کرانگا اللہ کو اکبر اللہ روزے دار بندہ روزے رکھن والا بندہ اپنے گناہاں دی رب کولوں معافی لے لیندے پھر نبی پاک نے صلوات و سلام نے فرمایا من قام رمضان ایمان اور رب بہانے لبدا ہے اپنے بندیاں نوں معاف کرن دے کتے وضو دی وجہ کر کے رب معاف کردا پیا ہے کتے نمازاں دی وجہ کر کے رب معاف کردا پیا ہے کتے نماز دے انتظار دی وجہ کر کے رب معاف کردا پیا ہے کتے اذان دی آواز بلند کرن دی وجہ کر کے رب معاف کردا پیا ہے اللہ کتے روزے رکھن دی وجہ کر کے رب معاف کردا پیا ہے تے آقا فرماندے نے من قام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبی فرمایا جڑا بندہ رمضان دے اندر قیام کر دینا رب نو راضی کرن واسطے یعنی نماز تراویح پڑھدا ہے اللہ رب العالمین نو ایڈا چنگا لگدا ہے اللہ دی زندگی دے سابقہ صغیرہ گناہاں نو معاف کر چھڑ دے ویر سونیا آجا رمضان دا مہینہ ہے مسجداں دے اندر باہراں لگیاں نے قاری قرآن دیاں تلاوتاں کر دے پہلے یقین راتی قرآن پڑھیا جائے گا اللہ راتی بھی پڑھیا گیا ہوئے گا تے آج بھی پڑھیا جائے گا راتی دوسرے پارے دیاں تلاوت ہویاں میرا بار بار دل کردہ پہ میں اللہ دے قرآن دیاں تلاوتاں کراؤں اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولكن لا تشعرون وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أصابتهم مصیبہ قالوا انا للہ وإنا إلیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وأولئک هم المہتدون ان الصفا والمروة من شعائر اللہ ومن حج البیت اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا ان اللہ شاکر علیم
اوے قرآن دیاں 12 لگیاں نے قیام اللیل دے اندر انشاءاللہ تراویاں پڑھنیاں نے عادت بنا لو یہ تراویاں دی وجہ کر کے قیام اللیل دی وجہ کر کے اللہ تعالیٰ زندگی دے سابقہ صغیرہ گناہ معاف کر دیں دے اللہ اکبر اگلی حدیث سماعت فرمانا گناہاں تو معافی کیویں مل دیئے میرے رب دے بخشش دے بہانے معافی دے بہانے اگر انیاں معافیاں ہون دے باوجود بھی بندہ اپنے گناہاں دی معافی نہ لے سکے تے ادھے نال وڈا بد نصیب انسان ہے کڈیاں آفرانے میرے مالک دیاں کڈیاں مہربانیاں نے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا فرمایا من قام لیلۃ القدر جڑا بندہ لیلۃ القدر دا قیام کر دے اللہ تعالیٰ ہوئی بھی زندگی دے گناہاں نو معاف کر دیں دے اللہ اکبر اللہ یہ غور کرنا تو جو کرنا ہے کو اور عمل دساں توانو رحمت کائنات نے السلام نے فرمایا سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک فرما دینا بندہ جمعے والے دن اچھے طریقے نال غسل کردہ ہے طہارت حاصل کردہ ہے تیل لگاندہ ہے خوشبو لگاندہ ہے پھر جمعے واسطے آکے بیٹھ جاندہ ہے اللہ اکبر اللہ دو بندے بیٹھے نے انہاں دے اندر جناب علیحدگی نہیں کردہ جتھے جگہ مل گئی ہے اتھے ہی بیٹھ جاندہ ہے جتھے جگہ مل جائے اتھے ہی یہ نہیں کہندہ تو ادھر ہو جا میں درمیان بیٹھ بلکہ جتھے جگہ ملی اتھے ہی بیٹھ جاندہ ہے خاموشی نال خطبہ سن دے نبی پاک نے السلام فرما دینے میرے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ پچھلے جمعے تو لے کے اس جمعے دے درمیان اے دے کڑو جتنے صغیرہ گناہ ہوئے نے اللہ نے جمعے دی برکت دنالے دے گناہ معاف کر چھڑے نے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر السلام فرما دینے اے جدو برات دا وقت ہم دینا میرا مالک آسمان دنیا تے آ جاندہ ہے تے اللہ تعالیٰ دوسری روایت اندر نبی پاک فرما دینے اللہ تعالیٰ اپنی رحمت دا ہاتھ پھیلا دیں دے تے میرے مالک فرما دینے میں یادونی فاستجب لہو اللہ فرما دینے اے کوئی میرے کوڑ دعاواں کرن والا میں اپنے بندے دیاں دعاواں قبول کراؤں میں یسالی فاوتیاہو ہے کوئی میرے کوڑ سوال کرن والا میں نو عطا کراؤں میرے پیغمبر فرما دینے اللہ فرما دینے میں یستغفر لی فاغفر لہو ہے کوئی میرے کوڑ معافی منگن والا میں نو معاف کر دیواں رمضان دیاں راتاں بھی معافی واسطے اٹھیا کر رات نو اللہ کوڑ اپنے گناہاں دی معافی منگیا کر اللہ کو اکبر اللہ کو ہور طریقہ اللہ کوڑ معافی منگن میرے پیغمبر السلام نے دسویا گناہاں نو معاف کرمان دے کو ہر طریقہ رحمت کائنات نے السلام فرما دینے من قال سبحان اللہ کی و بحمدہ فی یوم مئات مرہ نبی پاک فرما دینے جڑا بندہ اے 100 واری سبحان اللہ کی و بحمدہ یہ جملے پڑھ دے اللہ تعالیٰ او دا 1000 گناہ معاف کر چھڑ دائے سبحان اللہ بابی حمدی جڑا بندہ ہے جملے پڑھ دے اللہ تعالیٰ دا 1000 گناہ معاف کر دیندہ ہے بڑا کچھ یاد کیتا ہے کوئی وظائف بھی یاد کرو اللہ اکبر اللہ دوسری حدیث رحمت کائنات السلام نے فرمایا جڑا بندہ 100 باری سبحان اللہ پڑھ دے نا نبی پاک فرما دینے ہو دے سمندر دے پانی دے برابر بھی سمندر دی چاگ دے برابر بھی گناہ گونتے اللہ ہو دے گناہ معاف کر چھڑ دے کو سبحان اللہ کنی واری سبحان اللہ پڑھنی 100 واری سمندر دی چاگ دے برابر بھی گناہ ہونے گناہ معافی ویکھو رب دے بانے سبحان اللہ کہنا کو مشکل ہے ایک باری کو سبحان اللہ کڈا سونا عمل ہے اللہ اللہ میں قربان جاما میرے پیغمبر السلام نے فرمایا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے رب بندہ پڑھ دینا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر
جڑا بندہ اے 100 واری پڑھ دینا اللہ تعالیٰ 10 غلام آزاد کرن دا ثواب عطا کر دینے اللہ ایک 100 نیکی عطا کر دیندے نے تے ایک 100 گناہ معاف کر دیندے نے نبی پاک فرماندے نے اس دن جس دن بندہ 100 واری پڑھ لیندے اللہ شیطان دے حملیاں تو بچا لیندے تے اے دے نالوں اچھا عمل کوئی نہیں کردا سوائے او دے تو جڑا اے عمل کردا اے اللہ اکبر اللہ اگلی حدیث سماعت فرمانا رحمت دے کائنات نے صلوات و سلام نے فرمایا نبی پاک نے صلوات و سلام فرماندے نے جتوں کو بندہ اے کائنات دے لوگوں من صلی علیہ واحدتن نبی پاک فرماندے جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے رحمت دے کائنات فرماندے نے میرے تے ایک واری درود پاک پڑھ دے نبی پاک نے صلوات و سلام فرماندے نے اللہ تعالیٰ او دے 10 رحمتاں دا نزول کر دے 10 گناہ معاف کر دے تے 10 درجات بلند کر چھڑ دائے گناہاں دی معافی چاندے ہوتے درود پاک پڑھنا کی کرنے ہیں باقی جتھے عمل کرنے رمضان دے اندر درود پاک بھی پڑھنا ہے انشاءاللہ اللہ فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما فرمایا بے شک اللہ تے دے فرشتے اپنے نبی تے درود پڑھ دینے ایمان والے ہو تسی بھی میرے پیغمبر تے درود و سلام پڑھو نا درود پاک پڑھ کے اپنے گناہاں دی معافی لینی ہے میرے پیغمبر دی کو حدیث سنان سماعت فرمانا آپ فرماندے نے اذا امن الامام فامنوا نبی پاک نے صلوات و سلام فرماندے نے جدوں امام آمین کہے تے تسی بھی آمین کہو مثلا امام پڑھدا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین تے تساں وی کہنا ہے کی کہنا ہے اے آمین نبی پاک فرماندے نے جدوں تواڈی آمین تے فرشتیاں دی آمین مل جائے گی غفر لہ ما تقدم من ذنبی اللہ تعالیٰ تواڈی زندگی دے سابقہ گناہاں نو معاف کر چھڈے گا ویکھو میرے رب دی رحمت دے تے بخشش دے بہانے اللہ اے نبی پاک دی سنت تے صحابی بیان کردے نے جدوں نبی پاک نے صلوات و سلام مسجد نبوی دے اندر جماعت کراندے تے آپ آمین کہندے صحابہ پچھوں آمین کہندے تے کچی مسجد نبی آمین دے نال گونج اٹھ دی کچی مسجد نبی آمین دے نال اٹھ دی یہ نبی پاک دی حدیث ہے حدیثاں سونے دیاں پڑھ سناواں حدیثاں سونے دیاں پڑھ سناواں حدیثاں سونے دیاں پڑھ سنا نعتاں سونے دیاں پڑھ سناواں باتاں سونے دیاں پڑھ حدیثاں سونے دیاں پڑھ سناواں پڑھدا میں دنیا تو جاواں حدیثاں سونے دیاں پڑھ سناواں بڑا وڈا میں جملہ تانوں سنانا ہے بڑا گہرا جملہ چنگا لگے تے محبت نال بولنا جے حدیثاں سونے دیاں پڑھ سناواں پڑھدا میں دنیا تو جاواں لوکی گلے وچ پٹے پا کے پھر دے لوکی گلے وچ توجہ بڑا پیار دا جملہ لوکی گلے وچ پٹے پا کے پھر دے میں سنت دی مالا گلے وچ سجاواں لوکی گلے وچ پٹے پا کے پھر دے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے نہ سنت دی مالا گلے وچ سجاواں حدیثاں سنے دیاں پڑھ سناواں حدیثاں سنے دیاں پڑھ سناواں
میں پڑھدا ہی پڑھدا میں پڑھدا ہی پڑھدا دنیا تو جاواں نعتاں سنے دیاں اللہ سونا مینوں جے مکے لے جائے اللہ تانوں لے دے اس رمضان وچ لے دے اللہ سونا مینوں مدینے لے جائے اللہ سونا مینوں مکے لے جائے اللہ سونا مینوں مدینے لے جائے سر سجدے رکھ کے میں رب نوں مناواں اللہ سونا مینوں جے مکے لے جائے سر سجدے رکھ کے میں رب نوں مناواں حدیثاں سنے دیاں لو نبی پاک دے شہر مکے مدینے دی گل ہو رہی ہے تے میں حدیث بھی سناواں جے نال گناہ مٹ دے نے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا من اتا هذا البيت فلم يرفث ولم يفسق رجع كما ولدته امه نبی پاک فرماندے جڑا بندہ اللہ دے گھر بیت اللہ آندا ہے کتھے جاندا ہے اللہ دے گھر بیت اللہ جاندا ہے تے حج دا تذکرہ نبی پاک کر دے پے نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر بیت اللہ جاندے تے حج دے دوران کوئی شہوت والی حرکت نہیں کردا رب دی نافرمانی نہیں کردا اللہ تعالیٰ نو گناہاں تو انج معاف تے صاف کر دیندا ہے جویں اج ماں دے پیٹ دے اندروں پیدا ہویا ہے یعنی حج بیت اللہ کرن دے نال بندے دے گناہ مٹ جاندے نے اللہ تانوں 1447 ہجری دا حج نصیب فرمائے اللہ اکبر دوسری حدیث نبی پاک فرماندے نے العمرۃ الی العمرہ کفارۃ لما بینہما نبی پاک فرماندے نے ایک عمرے تو لے کے دوسرے عمرے تک درمیان دے اندر جتنے بھی گناہ ہوندے نے اللہ تعالیٰ عمرے دی برکت دے نال معاف کر چھڑ دے نے اللہ عمرے دی برکت دے نال گناہاں نوں معاف کر دیندے نے گناہاں نوں اللہ تعالیٰ معاف کر دیندے نے تیسری حدیث نبی پاک فرماندے نے تابعوا بین الحج والعمرہ نبی پاک فرماندے نے پیر در پے حج عمرے کریا کرو فَإِنَّهُمَا يَنْفِيَانِ الْفَقْرَ وَالذُّنُوبَ نبی پاک فرماندے نے حج تے عمرہ بندے دے گناہاں نوں انج ختم کر دیندے نے جویں پٹھی دے اندر سونا تے چاندی سٹ دتا دے تے چاندی تے سونے دی میل پٹھی ختم کر دیندی ہے یعنی حج تے عمر دے نال بندے دے گناہاں نوں اللہ تعالیٰ معاف کر دیندا ہے اللہ تعالیٰ مینوں تانوں بار بار اپنے گھر دیاں حاضریاں نصیب فرمائے رمضان دا مہینہ ہوئے مکہ ہوئے مدینہ ہوئے اللہ اکبر رمضان دا مہینہ ہوئے مکہ ہوئے رمضان دا مہینہ ہوئے تے مکہ ہوئے میں کل فیس بک ویکھ رہا سا تے کالم دین نے پوسٹ لگائی سی میں سحری مکے کیتی ہے تے افطاری انشاءاللہ مدینے کرنی ہے اللہ ساڈے واسطے بھی ان دے اسباب بنا دے سحری مکے گئے تے مدین جناب افطاری مدینے ہوئے میرے دل دا بھیتی اللہ میری جاندا ہے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری اللہ جنہیں تیرے بندے آئے بچے آئے جوان آئے بزرگ آئے میریاں ماواں پہنا آئیں اللہ انہاں سارے نو اپنے گھر دیاں دنیا نصیب فرما تسی کہو گے قاری صاحب تسی تے سال دے اندر 2 باری ہو آئے ہو تے پھر بھی دعاواں کر دیو اللہ دی قسمیں ہر مہینے بندہ جاوے تے دلے ہوئی کر دائے میرے دل دا بھیتی اللہ میری جاندائے مجبوری سن بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دائے مجبوری اللہ سونے کرم کما دے سانو اپنا گھر وکھا دے اللہ سونے کرم کما دے سانو اپنا گھر وکھا دے تو کوئی اسباب بڑھا دے
نہیں جھلی جاندی دوری ساڈے دل دا بھیتی اللہ ساڈی جان دا اے مجبوری تے ربا تیرے در دے دوالے کھما نالے خجر اسود چما ربا تیرے گھر دے دوالے کھما نالے خجر اسود چما سر سجدے وچ رکھے آکھاں سر سجدے وچ رکھے آکھاں جے ہو جاوے منظوری ساڈے دل دا بھیتی اللہ ساڈی جان دا اے مجبوری فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وخدا للعالمین اللہ دی قسم رمضان بھی برکت والا تے مکہ مدینہ بھی برکت والا رمضان ہوئے رمضان دا مہینہ ہوئے مکہ ہوئے مدینہ ہوئے تے نبی پاک فرما دینے بندے نے رمضان دے اندر عمرہ کر لیا انجی جی میں محمد دے نال رل کے حج کر لیا صلی اللہ علیہ وسلم گناہ معاف ہوندے نے عمرہ کرن دے نال حج کرن دے نال اللہ اکبر اللہ ٹائم ہو چلے ہے تے انشاءاللہ میں ایک دو حدیثاں ہور پڑھاں بڑیاں ساریاں باتاں سن انشاءاللہ باقی پھر کسی موقع تے بیان کریں گے گناہاں نو مٹا دین والے اعمال اللہ اکبر اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام فرما دینے جدوں کسی مسلمان بندے نو کو تکلیف پہنچ دیئے تھکان ہو جان دیئے یعنی اللہ دے رستے دے نکلے آتے تھاک گیا ہے تبلیغ کرنے واسطے نکلے تھک گیا ہے تقریر کرنے واسطے نکلے تھک گئے نماز پڑھنے واسطے رستے دے اندر جاندا پیا تے جناب سفر طے کیتا ہے اینو تھکاوٹ محسوس ہو گئی ہے اللہ یعنی دین دے رستے دے اندر اینو تھکان محسوس ہو جاندی ہے کسی بھی معاملے دے اندر یا اینو کو غم آندا ہے کو تکلیف آندی ہے کو بیماری آندی ہے نبی پاک نے السلام ویکھیا جے اللہ تعالی اپنے بندیاں نو کیویں معاف کرن دے بہانے لبدا اللہ نبی پاک فرماندے نے حتیٰ کہ مومن بندے دے پیر دے اندر کنڈا بھی لگ جاندے کاروبار دا کاٹا پہ گیا پتر بیمار ہو گیا بیٹی بیمار ہو گئی رشتہ دار بیمار ہو گئے حقیقت بات ہے اولاداں دے دکھ بندے نو بڑے ستاندے نے بڑے پریشان کر دے بڑے بڑے مضبوط لوگ اولاداں دے ہتھوں مجبور ہو کے رون تے مجبور ہو جاندے اے میرے نا وڈے بھائی جان عبد القیوم صاحب انہاں دا بڑا بیٹا عبداللہ قیوم اللہ انہوں شفائے کامل عاجلہ عطا فرمائے میں اپنے ویر نو ویکھیا بڑے مضبوط اصحاب دا مالک لیکن بیٹا بیمار ہویا انہاں دی اکھاں وچ لگاتار آنسو اللہ اکبر اللہ لیکن ویر سونے ہوئے اللہ دی طرفوں ازمائشاں ہوندیاں نے اللہ اپنے بندیاں نو ازماندا ہے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ فرماتے ہیں میں دکھ دے کے ازمانا میں بھوک دے کے ازمانا میں پریشانیاں دے کے ازمانا میں مالاں دیاں کمیاں دے کے ازمانا میں جاناں دیاں کمیاں دے کے ازمانا نبی پاک نے السلام فرماندے نے اس بندے نو مومن بندے نو رب دے رستے اندر تھکان آئی یا کو دکھ آیا کو تکلیف آئی کو بیماری آئی کو کاروبار دا گھاٹا پہ گیا حتیٰ کہ دے پیر دے اندر کنڈا بھی لگ دے اللہ تعالیٰ اے دے بدلے دے اندر بھی مومن دے گناہاں نو معاف کر چھڑ دائے یعنی تکلیف آئی ہے نا تے نبی پاک نے السلام فرماتے ہیں ایک ایک تکلیف دے بدلے اللہ تعالیٰ گناہ لو میں آخری حدیث بیان کراں گل ختم کریے نبی پاک نے السلام نے فرمایا قیامت والے دن ایک بندہ آئے گا اللہ انہوں معاف کر کے جنت اندر داخل کر دے گا تے لوگ پوچھن گے توں کیویں جنت وچ آ گیا تے سمل جنت دے اندر داخل ہو گئے کہندا میں دنیا تے لوگاں کولوں کردہ لینا ہوندا سی تے اپنے نوکراں ملازماں نوں کہہ دیندا ساں جڑے بندے ذرا تنگ خون کردہ نہ دے سکن انہاں واسطے نرمی کریا کرو تے نرمی نہیں کردا ساں جڑے کردہ واپس نہیں سی کر سکدے میں انہاں نوں معاف کر دیندا ساں
اللہ تعالیٰ نے میرا اے عمل میں کر کے مینوں معاف کر کے جنت دا داخلہ عطا کر چھڑے آئے اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین نیکیاں گناہاں نو مٹا دیندیاں نے آؤ رمضان دا مہینہ ہے نیکیاں کریے تے گناہ ختم کریے گل مکدی مقامہ میں کہ مان رب دا مہینہ گیارو بڑے سارے آباد دا حکم سی بس ہے جملے مکمل کران گل مقامہ میں کہ مان رب دا مہینہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بخارا رمضان آیا رمضان آیا میں گے مان رب دا مہینہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا اس سہری دا تحفہ لے کے گیا آیا رب والوں بخشش دا پیغام لایا لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا اور دعا منگوئے ہو مہینہ کی گوے دعا منگوئے ہو مہینہ کی گوے مکہ بھی گوے مدینہ بھی گوے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا اور سحری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں سحری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سن سونی غوراں و جنت چ مل سن سونی غوراں لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا اللہ تعالیٰ اے جڑے میں عمال بیان کیتے نے میرے سمیت سانو سارے نو عمل کر کے اپنے گناہاں نو بخشوان دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین